الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا وفي مقام آخر ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سر ملتے اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصل علیہ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خدا دی راہ تے جے وکنا چاہدے تاں ویچ جندڑی نبی دے ناتے خدا دی راہ تے جے وکنا چاہدے تاں ویچ جندڑی نبی دے ناتے نبی دے باجوں خدا نہیں ملدا یقین جے رکھ دیں تو اس قرآن تے نبی دی کتی جنہیں غلامی بڑے نے جگتے اوروں میں جامی نبی دی کتی جنہیں غلامی بڑے نے جگتے اوروں میں جامی جے عشق ہووے بلال ورگا جے عشق ہووے بلال ورگا ہچڑیا سورج او دی آزاں تے خدا دی راہ تے جے وکنا چاہندے تاں ویچ جندڑی نبی دے ناتے نبی دے باجوں خدا نہیں ملدا یقین جے رکھ دے تو اس قرآن تے اللہ رب العزت دی حمد آقا دو جہاں محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات ببرکات دے اتے بہت درود و سلام بھیجن تو بعد دعا اللہ رب العزت دی بارگاہ اسادہ آونا مل باونا کٹھے تھیونا ذکر و اذکار کرنا سب اپنی بارگاہ قبول و مقبول فرماوے اور جنہیں دے سال ثواب واسطے محفل منعقد کیتی گئی ہے اللہ تعالیٰ انہیں دے درجات بلندی عطا فرماوے اور اسادہ بھی اللہ تعالیٰ خاتمہ بالایمان فرماوے غالباً خطاب حضرت صاحب گو سے میں آج حدیث صاحب دی گوش گزار کرتے اجازت چاہسا دوستو بھائیوں بزرگوں اللہ رب العزت قرآن مجید فرقان حمید دے وچ ارشاد فرمیندن یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا اے ایمان والےو توبہ کرو توبوا الی اللہ اللہ سے دی طرف توبہ کرو توبۃ نصوحا پکی توبہ توبۃ نصوحا پکی توبہ آج کل دے لوگ گناہ آگیندن بے دفعہ گناہ کرے سو لیکن دوبارہ انہی طرف رجوع گے نمدن ہی واسطے تھی کہ آکھا گے توبتن نصوحا پکی توبہ کر گنو جڑا بندہ عزت دی بارگاہ دے وچ آ ونجے اپنے جبین نیاز کو جھکا دے وے آکھے اللہ سیاں جڑے گناہ تھی آئندہ کو نہ کرے سا بس آئندہ تو چھٹی وعدہ کرے نہ پہ بے دفعہ گناہ يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما نیک بختو ٹھر کہیں پہ میٹھے محبوب دی ذات درود جا پڑھو یہ درود رنگ لگ جیسے سے ٹھار کریں کہ میرے حضور دی ذات درود جا پڑھو ایک اللہ تا کامل فقیر آگو تا سناوا جا سکتا جوان ترائے وظیفے دسیں دائے ادھے جیڑا اترائے وظیفے جا کرے سے نا او دی دنیا بھی آباد تھی ویسے دے آخرت بھی آباد تھی ویسے دا غوث بہاؤالدین زکریا ملتانی اکثر دوستو اللہ دے فقیر دے دربار دی زیارت کیتی ہو سنے سے پہلا وظیفہ تا اے دے جڑا بندہ چاہنا ہے نا جو میرا اے وجود سلامت رہے فی قلت الطعام و غذا
تھوڑا گھٹ کر دے سی بلا جسم کو بیماری کہنا لگ سے جتنی بھوک ہوئے یعنی کہ اتنا کھاوے سی بلا جوان اوجھا وظیفہ دسیں دے اگدے چاہن دے وے جو ساڑی روح طاقت علی تھی وے سا کو تقویت ملے ہاں اسا کو اچھائی تے برائی دا پتہ لگے فی ترک الآسام والا گناہ چھوڑے ویسے آخری وظیفہ اللہ دا فقیر دسیں اکھیں دائے آخری وظیفہ اے ہے چاہن دے وے نا جو ساکو مرجے ویلے اساڑا خاتمہ ایمان تے تھی وے والا اللہ دا کامل فقیر فرمیندہ ہے فی کسرت الصلاة والسلام علی سید الانعام تو ساڑی زبان ہوئے تے مدنی تے درود و سلام ہوئے سے ان ٹھار کریں تے محبت نال سین دی ذات تے درود چپڑو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آلہ و اصحابہ و ازواجہ و ذریاتہ و اولیاء وعلماء اہل سنتہ وبارک وسلم الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا مکین قلوب المؤمنین ذوق کی خاطر سرائے کی ناتے دو اشعار پر سنچا میرے حضور دوہائیں جہانے دے سردار انتے شعر نسی سادگی بیان کی تھی توجہ کرے چھڑیاں دی چھت ہائی شتیرہن کھجور دے ایک دی دنیا یارو جلوے حضور دے چھڑیاں دی چھت ہائی شتیرہن کھجور دے ایک دی دنیا یارو جلوے حضور دے تڈیاں دا بستر سراڑا کبال دا پتھراتے دیرا آمنہ دلال دا پتھراتے دیرا آمنہ دلال دا امدے جلو کہانی دیکھن دور دور دے ایک دی دنیا یارو جلوے حضور دے قبضہ کونین اتے روٹی بھی جوان دی قبضہ روٹی بھی جوان دی پتھراتے سمے مدنی بہانے سران دی پتھراتے سمے مدنی بہانے سران دی ڈیتے بھن جگاتے ہانی تکبر و غرور دے ایک دی دنیا یارو جلوے حضور دے
اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم رؤوف الرحیم دے درود کے بعد دعا ہے رل مل بہنا ذکر اذکار اللہ تعالیٰ اپنی پاک بارگاہ دے اندر قبول منظور فرماوے. اے محفل عیسیٰ علیہ السلام دی نصیب والد والد والدہ سبحان اللہ. دوستو میرے بھیراوے نے اپنے والدین دے واسطے عیسیٰ علیہ ثواب دی محفل کی تے دوستو والدین دا مقام اللہ تعالیٰ نے قرآن دے اندر بھی دسائے تے میرے محبوب دا فرمان بھی ہے پیاسے تے جنہ جنہ والدین دی قدر کیتی ہے جنہ جنہ والدین کی نے دعائیں کی دین انہ دے حدیثیں دے اندر نا ثابت ہیں سیں. سیدنا اویس قرنی رضی اللہ تعالی عنہ میرے محبوب دا سچا غلامی جڑا رہندہ یمن چہا لیکن سنہرے محبوب نے پوچھ دے ہن سے. میرے حضور ایویں سینے مبارک دن اسی بٹن کھول باندھے ہن تے ولا ایویں ٹھڈے سا گندے ہن سائیں دے غلام عرض کریں دے ہن حضور خیر ٹھڈے سا بیٹے گندے وے اکھیار میرا ایک عاشق رہندہ یمن علیہ پاسو ہوں دی عشق دی خوشبو بھی ہم دیئے سہیں والا عمر تے علی یا رسول اللہ ونی جو میرے یار دا دیدار بھی کریں جو تے اے جبہ بھی دیویں جو تے میری امت واسطے بخشش دی دعا بھی کرویں جو سہیں ادا جی والے لوہیں ہستا پجھیں نا عمر تے علی کون جوان دا علی سہیں ولی دا سردار وے تے جیڑا عمر نسی اے عدل تے بادشاہ دا سردار وے سہیں ادا جی والے دوہائیں جوان سہیں کنے پگے نا تے جوان نماز کھڑا پڑھدا تے والا جنگل دے اندر کھڑا ہا شیر تے نہر ہوں جانور دی رکھوالی کھڑے کریں دے ہن والا عمر سہیں پوچھنا کیتا اویس اے جنگل دے رہن دے اندر جڑے جنگل دے جانوارے نے انہاں نال کدو صلح تھی ہی والا جوان روئی پہ تے ایہو کو جا کیس انہاں دی میری صلح تھی ہی جڑے میری رب رسول نال صلح تھی گئی سی رب رسول نال صلح تھی گئی ادا جنہ جنہ دے رب رسول نال صلح تھی ویندی نا والا اللہ تعالیٰ اپنی مخلوق ہوں اللہ دے فقیر دے تابع کر دے سی والا جوان ملین حال حوال کی دھنے وے وہ ایسا جی سویا ہستا اے اتنا کرم کی میں تھی گئی محبوب اسا کو وصیت کی تھی جو جبائی پجیں جو تے میری امت واسطے دعا بھی کرویں جو والا جوان روئی پہتے ایہو کو جاکیو سے چٹے سیر علی اممہ ہی وجود کمزوری کنے سوک گیا ہس اکھیں کنے نابینا ہی میں جو میں ہاتھ بات پہ وصیت کریں عرض کریں ہم جو اممہ میں کوئی اجازت دے میں ونجا محبوب دا دیدار تک کر رہا بلا اوہا اٹھ رہی نبینی او جنہ دا وجود سوک گیا کمزوری کنے علاوی کہنا نکلتا ہا اوہا آگ دی اوائس میری خدمت کر میں تیرے واسطے دعا کرے ساں رب بھی راضی تھی ویسے تے اندہ یار محبوب بھی راضی تھی ویسے سونے نیک بخت لوگوں سونی صورت والے میں تے اممہ راضی تھی گئے بلا اممہ دعا جو دیتی ہے نا ہوں تو سنجھا ہستا میں کنے خود ٹورتے آگئے سی ادم معلوم تھا جہیں تے اممہ تے ابا راضی ہوئے نا بلا رب رسول بھی راضی تھی میں تے با یزید بستامی رحمت اللہ علیہ عالمے کو پتہ جو او کیجھا جوان ہے صحیح 12 سال 15 سال یا 25 سال جوان جنگلیں دے اندر رہ گئے اللہ دی عبادت کرندہ رہ گئے نفلی روزے رکھدہ رہ گئے نفلی عبادتاں کرندہ رہ گئے ولا جو خیال ہے جو چٹے سیر علی اممہ کنے چھوٹی گھننا یا ہم جو میں محبوب دے دین دی خدمت کرندہ ونجانا لحظہ اممہ بی بی دا دیدار کر روام حضرت با یزید بستامی سی فرمیندن وڈے ویلے دا ٹائم میں آ کریں تے دروازہ جو کھڑکائم نا میری اممہ بی بی نیک ہے سی صاف ظاہر نیک ہے تا با یزید جھولی ویچائے سے تحجد دا ٹائم ابھی بھی وضو بیٹھی کریں دے تے جوانی میں دروازے تے دستک دیتی ہے دل دے اندر سجیدہ بھی کھڑا ہا جو شاید اممہ سنجنے دیئے یا کہنا ادجی میں جوان دروازے تے دستک دیتی تے اممہ آکھے با یزید آگئی جوان دی دھار نکتی اممہ تے کو کی میں پتہ لگ گیا کہ پوتر جی میں تو دروازہ کھڑکئی نہ تیرے کھڑکاڑ کے نبے کو پتہ لگ گیا ادا با یزید بستامی سی فرمیدہ میں جو ڈھیر سال کے بعد آیا جو دل دے اندر خیال کی تم جو چاند دیہاڑے اممہ بی بی دی خدمت نہ کر گھنا جو آنا ہے خدمت جکھاڑ گیا ایک رات اے دھیوی آئیے پوہ سیالے جراتی ہن تے رات دا پہلا حصہ تے اممہ سجے با یزید
لبیک اما سین کیا فرمیندو پتر پانی دی ترہ لگیے اج پانی نہ پلیندہ پانی دی ترہ لگی اج پانی نہ پلیندہ با یزید بستامی سی فرمیندن میں گھر دے اندر پانی تلاش کیتا ہے پانی کہنا ہاں مشکیزہ چاہتے ہیں گیار دریائے فرات تے پانی بھرتے آیا واپس گھر آیا برتن چاہتے ہیں برتن جو پانی پا کر ہی دے اما بی بی دی بارگاہ دے اندر گیا والا کیا ڈٹھیں بڑھے پاہنا سی والا اما دی آنکھ لگی پی ہی نیند رہی پی ہی والا دل دے اندر خیال ہے با یزید اگر جگہ دینا تو بلا بڑھے پہ دی وجہ کنے مطا ساری رات اما کو نیندر نہ ہوئے تو ہون پانی دا پیالہ چاہتے کھڑا رہے جی والے بی بی اما دی آنکھ کھل سے والا پانی پیش تا کریم والا اما بی بی جیرہ کو جتنا بھی نوش فرمے سے والا تو سوم ونیم با یزید بستامی سی فرمے دن پوہ سیالے دی رات سردی اتنی ہی نہ دا اور جہیں پیالہ میں چاہی کھڑا ہم نہ ہاتھے دے میں جا انگلی نہ سے وہ پیالے کو تھپینج گیان یعنی کہ اتنی سردی ہی سہیم والا نہ جی والے تحجد دا ٹائم تھے با یزید بستامی سی فرمے دن میری اما بی بی دی آنکھ کھلیے میں جو قدمے والے پاسے کھڑا ہم تے والا اما بی بیا کے با یزید خیر ہے آج قدمے والے پاسے کھڑیم تے والا جوان روئے پہ تے یوں کو جہدے اما پانی جو منگیا ہوئے پانی چاہی کھڑا پانی جو منگیا ہوئے پانی چاہی کھڑا والا اما بی بیا دے وہ پوترم میں دا رات دے پہلے حصے میں چاہنے پانی منگیا ہم کیا ہوں والے دا پانی چاہی کھڑیں با یزید بستامی سی فرمے دن ہاں اما ہوں والے دا چاہی کھڑا دل دے اندر ہی ہو خوف امتا میں کو نیندرا ونے تے اما پانی منگے تے میں پانی نہ دے سگا تے بے ادبی تھی ونے تے بے ادبی تھی کی تے میں تا مارا ویسا با یزید بستامی سی فرمے دن میں جو یہ عرض کی تے والا اما نے وہ چٹے سیرا لی ایویں جھولی جا چاہتی اس تے بے نیاز رب دی بارگاہ دے اندر فریاد کی تھی اس میرا مالکہ میرے بچے کو اپنی معرفت نہ عطا کر دیتا اپنا ہی کو ولی نہ بنا گھندہ اپنا ہی کو دوست نہ بنا گھندہ ادبا یزید بستامی سی اللہ دی قسم چاہتے اخدائے 25 سال یا 15 سال یا 12 سال میں جیڑی عبادت کیتیاں نفلی روزے رکھے ریاضتہ کیتے مجاہدے کیتے ہاں اللہ تعالیٰ دے ذکر کیتے اتنا فائدہ میں کو کہیں نہیں تھا جتنا اللہ دا اما بی بی دی خدمت نہ اللہ تھی اما بی بی دی خدمت نال تھی گیا اللہ دا کامل فقیر شاعرانہ انداز دے اندر فرمیندہ ہے صدا نہ باغم بول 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 صدا نہ باغ بہارا صدا نہ ماں پیو حسن جوانی صدا نہ صحبت یارا ایک گناہ میرا ماں پیو نے دیوے دیس نکالا گناہ میرا مالک دیکھے او پردے پاون والا ادا سبحان اللہ تاکہ سمجھا ادا ہی میں 15-20 منٹ دی حاضری آکی باقی 3 منٹ رہ دے پن تے میں آخری گال کر کریں دے واپا دعا مانگ دوں دوستو میرے حضور دی حدیث ہے جہن دے راوی حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ سین آپ فرمیندن کہ نبی سی نے فرمایا قیامت دا دیہاڑا ہو سے کچھ لوگ ایجے ہو سن جنہ دے پچھو نہ سی نیکیاں جنہیں ہو سن پہانے دی مثل ہو سن جیسے نیکیاں پہانے دی مثل ہو سن میرے حضور دا غلام عرض کریں دے سونا وہ کیویں پہانے دی مثل ہو سن والا تیرے تے میرے پاک محبوب نے فرمایا جڑے خوش نصیب لوگ صدقے جاریے کریں دن ایسال ثواب کریں دن صدقہ تے استغفار کریں دن
بلا وہ اپنے رشتہ داریں کو پوترے یا اما بی بی یا ابے سہیں دی روح کو پیا بخشیں دے بھیرا آئے تا بھیرا دی روح کو پیا بخشیں دے دوست تا دوست دی روح کو پیا بخشیں دے اتا جی ولے آپ اے ثواب پجھیں دونا ولا وہ ثواب اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر قبول تھی وجنا ولا بے نیاز رب او دی رحمت وسیع ولا اپنی رحمت دنال اپنی برکت دنال او نیکیاں ودھیندہ رہے ویسے جڑا قیامت دا دیہاڑا ہو سکتے ولا او نیکیاں پہانے آنگوڑ او بندے دے پچھو دے ٹور سے نا ولا او بندہ اللہ دی بارگاہ دے اندر عرض کرے سے میرا مالکہ اے نیکیاں کتھو آگن اے میں کتا تا کہنا ہنتے اے نیکیاں کی میں آگن ولا اللہ تعالیٰ اپنی شان قدرت دنال ارشاد فرمے سے میرا بندہ جڑے رشتہ دار تیرے واسطے صدقہ تے خیرات کریں دے رہ گیا وہ صدقہ خیرات میں بے نیاز رب اپنی بارگاہ دے اندر جو میں قبول کیتا ہے بولا انہاں کو رحمت دے نال اپنے فضل دے نال ودھیندہ رہ گیا اے جتنیاں نیکیاں بھی ہیں اے سارا تیجن کر سے تا آپا مسلمان سے جڑا اپنا دین ہے نا سی اے جین دے بھی بھلے کریں دے جڑے ٹور گئے انہاں دے بھی بھلے کریں دے تا دوستو دعا ہے اللہ تعالیٰ پا سارے کو فکر آخرت نصیب فرماوے نیک تے سونے عمل کرن دی توفیق عطا فرماوے وحدہ لا شریک مولا میرے بھیرامے دے والدین دی بے حساب بخشش و مغفرت فرماوے اللہ تعالیٰ پا سارے کو عمل دی توفیق عطا فرماوے وما علیہ الا البلاغ المبین ہدایا پہ لاکھوں سلام وہ ہمارے نبی ہم ان کے امتی وہ ہمارے نبی ہم ان کے امتی تیری قسمت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام پتلی پتلی گولے قدس کی پتلی پتلی گولے قدس کی پاتیاں ان لابوں کی نزاکہ پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آقا تو سخی تیرا سخی دربار ہے کر کرم کر دو تو ہم سب کا بیڑا پار ہے عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الله أكبر بسم الله
إلهي أنت مقصودنا ورداك مطلوبنا آتنا محبة ذاتك ومعرفة صفاتك اللهم يا خير الرازقين اللهم يا شافي الأمراض اللهم يا أحل المشكلات اللهم يا خير الناصرين اللهم يا غياث المستغيثين صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. چلے صاحب پھر قبول و مقبول فرما حاضرین مجلس سے جڑے حقدار عزیز و قارب دنیا پانی تو رلت فرما روح کو سارے صاحب پھر قبول و مقبول فرما خاص طور دے بھائی صاحب ہونے دے والدین دی روح کو سارے صاحب پھر قبول و مقبول فرما یا اللہ انہوں کو جنت الفردوس وچ اعلی مقام عطا فرما اساں سارے دے علم عمل وچ برکت عطا فرما ان بھائیوں کو آپس میں اتفاق اور محبت نال رحمت دی توفیق عطا فرما یا اللہ جنہیں کو اولاد دیتی والدین دا ادب و احترام کرنے دی توفیق عطا فرما یا اللہ جن کو اولاد کن دیتی نرینا اولاد عطا فرما یا اللہ سب دے علم عمل برکت عطا فرما یا اللہ جڑے بیمار شفا عطا فرما جڑے تنگ دستی تو نجات عطا فرما یا اللہ حلال رزق سب کو وافر مقدار عطا فرما ہے بزم کائنات میں یہ شور ہے مچا